کسے محفل دے وچ تسی نہیں ہیگے، تہاڈا اک یار بیٹھا، تہاڈے 10 یار بیٹھے، سارے تہانوں جاندے نیں، واقف وی نیں، وچ کوئی تہاڈا یار وی بیٹھے نیں۔ صحیح گل۔ تہاڈے خلاف اوتھے گل ہوئی کوئی۔ ٹھیک۔ ساریاں نے کہیا، "اچھا ٹھیک آ۔" کوئی چپ رہ گیا، کسے نے ماڑا جیہا ہنگارا بھرتا، کسے نے ایہہ سوچ لیا کہ یار چلو بھائی کیہڑا اسی کیتی اے۔ ہاں جی۔ اک بندہ ایسا اٹھیا، اوہنے کہیا، "اوئے، ایہہ گل کیتی، میں مڑ کے نہیں کرنی۔" واہ واہ واہ۔ میں دند کڈھ دیاں گا، ایتھے کم خراب ہو جائے گا تے میں اوہ حال کراں گا جنہاں اوہدے بارے چ گل کیتی۔ صحیح گل، صحیح گل اے۔ سارا کچھ چلا جائے تہاڈا، کچھ وی دینا پے جائے، کسے چیز دی قربانی، کسے چیز دا نقصان دینا پے جائے، دے لینا، اس یار نوں نہ گواؤنا کدی۔ ہائے ہائے، واہ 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 واہ۔ جینوئن گل، نو ڈاؤٹ۔ وڈی۔ سمجھ آ رہی؟ بالکل ایداں۔ اس توں بعد اوتھوں اک بندہ گیا اوہدے کول جیہدے بارے گل ہوئی، اوہنے کہیا، "یار، اوتھے 10-15 بندے بیٹھے سی تے فلاں جگہ ایداں ہویا تے جو دانش نے اٹھ کے تے سارے چپ کیتے رہے تے دانش نے اوہدا منہ بھنیا چنگا۔" اوہنے کہیا، "اوہ جداں دا مرضی، جو مرضی اے یار، اوہ دنیا دا آخری غلط آ، میرے سامنے اوہدی برائی نہیں کرنی۔" ہائے ہائے۔ اوہنوں جدوں پتہ لگے گا، اوہدا کی سینہ چوڑا ہوئے گا۔ ہائے ہائے۔ کیا کہنے۔ ایہنوں کہندے نیں یاری۔ یاری۔ سچی یاری۔ واہ۔ جیہڑا کہندے نا یار کنڈ نہیں لگن دیندے، سر ایہنوں کہندے نیں۔ ہور ایہہ نہیں کہ ترے جا رہیا نال یار وی فزیکلی تریا جا رہیا تے اک مثال لڑائی ہو پئی آ تے چار اوہنے وی کھا لئیاں، دو یار، ایہنوں نہیں کہندے۔ جیہڑا اسی کہندے نا کنڈ، کدی سوچیا تسی ایہہ کی گل اے، یار کدی کنڈ نہیں لگن دیندا؟ ہائے ہائے، وڈی۔ ایہنوں کہندے نیں۔ ایہنوں کہندے، صحیح گل۔ اوہ یار کدی نہ گواؤ۔ صحیح گل۔ ٹھیک اے جی۔ تے اوہی گل فیر کہ جنا مرضی اپنے یار نال ناراض ہو جاوے یار، جنا مرضی لڑ پوے، بول چال بند ہو جاوے، اوہنوں پتہ لگ جائے نا کہ ایہہ جیہڑی نا ایہہ میرے جیہڑا یار سی بھاویں اوہدے دشمن نیں، اوہ جو اوہناں نال رلے گا نہیں کدی۔ ہائے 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 ہائے۔ ایہہ تے کنفرم گل استاد جی۔ کیا بات۔ ٹھیک اے جی۔ سچا یار جیہڑا۔ تے ایداں دا اک یار اگر تہاڈے کول ہیگا نا، تے کسے موقع تے تہانوں کسے چیز دی قربانی دے کے وی اوہنوں اپنے توں دور ہون توں روکنا پوے تے اوہ قربانی دے دینا۔ قربانی دے۔ ایہہ میں تہانوں دس دیندا، بھاویں اس توں بعد ساری زندگی تہاڈے کتے کم نہ آوے، لیکن اوہنوں اپنی زندگی چ ضرور رکھنا۔ بچانا۔ ایہو جیہے یار دا آسرا ہی بڑا ہوندا اے۔ سوچ کے کوئی ٹینشن آئی تے اوہنوں کہنا، "او یار، میں اوہنوں فون کردا یار، یار اوہ ہیگا یار۔" ٹھیک اے نا؟ صحیح گل، صحیح گل۔ تے ایہہ گل سی۔ تے ہن اوہ ذرا 1، 2، 3، 4۔ لو جی۔ السلام علیکم جی ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید۔ کیسے آپ سب؟ ماشاءاللہ خیریت سے ہوں گے۔ اور ایہہ سیٹ نا اسی تھوڑا اچا کرنا وا۔ تسی وی نہیں دسدے، تہانوں کچھ نہیں پتہ لگدا۔ ہر چیز تہانوں دسنی پیندی اے، سمجھاؤنی پیندی آ۔ ہاں جی۔ یس، تھوڑا اچا کرنا وا، تھلے دو دو اٹاں رکھنیاں وا۔ بسم اللہ، ساڈے جی اوہ آئے نیں اج دو بانڈ۔ ساڈے اوہ دو کریکٹر معاشرے دے، جنہاں دے بارے چ امان صاحب نوں کسے نے کہیا، "او بھنڈا"، تے امان صاحب نے کہیا، "او نہ ہوئے، اوہ بڑے وڈے لوک ہوندے ای، او بھائی، اسی اوہناں دے پیراں ورگے وی نہیں۔" خیر۔ ٹھیک اے جی، بھنڈ یعنی کہ جیہڑے تہاڈے ہر خوشی تے وی اوہ لیا اے فلاں ٹینگ تے بھنڈ آ گئے تے ہسا ہسا دورا کرتا۔ ہن وی بہت سارے بھنڈ نیں، صرف ذرا کرسیاں چینج ہو گئیاں، سیٹ چینج ہو گئے نیں، کپڑے چینج ہو گئے نیں، کم ہساؤن والا ہی اے۔ لیکن اوہناں دی اک خاص اک گیٹ اپ ہوندا سی، حساب کتاب ہوندا سی۔ اسی اپنے شوآں چ کہ کتھے تسی گواچ گئے او، کتھے رہ گئے او سر جی؟ ہائے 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 ہائے۔ چھاویں خاں۔ خیر ہو جے تیری دھپے خاں۔ ہیں؟ جاندی۔ ٹھہر اک منٹ یار، پہلے منٹ ایہدا مزہ لین دیو۔ چھاویں خاں۔ ہاں جی، چھاویں۔ تے دھپے خاں۔ ہائے۔ چھوٹا جی میرے توں۔ مینوں نہیں پچھانیا؟ نہیں جی۔ لوٹا ویلا خاں۔ ہن ویکھ توں میری گل سن، ساڈے نال جگتاں نہ کر، ساڈا تے اپنا ایہی کم آ۔ ہائے ہائے ہائے۔ نہیں نہیں، کتھے غائب ہو گئے او؟ ساڈا دور ختم ہو گیا جانی بادشاہ، نویاں چیزاں آ گئیاں، نویاں کرسیاں، تسی آپے ہی گلاں کر چھڈیاں۔ نہیں نہیں، میں کہہ رہیا دور نہیں ختم ہوندا، تسی اپنے آپ نوں موڈیفائی کیوں نہیں کیتا؟ تسی اپنے آپ نوں اپڈیٹ، اپگریڈ کیوں نہیں کیتا؟ او جانی خاں، کداں ماڈیفیکیشن کر لئیے، کداں اسیں سارا کجھ کر لئیے؟ او ساڈے پاسے سانوں کوئی کداں ویاہ تے کوئی وڑن دیندا، نہ سانوں کوئی انویٹیشن کارڈ۔ نہیں، نہیں، تسیں چینلاں تے آؤ، اوہی کامیڈی تسیں چینلاں تے آ کرو، کرسیاں تے بہہ کرو۔ تسیں تے کتے آپ دل ای چھڈ گئے او۔ تے سانوں بلا نہ کسے پاسے، سانوں وی ٹی ٹائم which بٹھا، شیرو شاہی ساڈے کول وی کرا۔ آہ فکنوٹیاں نوں لئی پھردا نال، توں دیکھ تے سہی کیسے ماڑے چوہانے لئی پھردا۔ سانوں لے کے نال ٹر کتے پاسے۔ استاد جی، ایہہ اوہ نہیں ہیگے، ایویں تہانوں گیڑا دین۔ نہیں، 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 ایہہ اوہی نیں۔ ایہہ میرے کردار اوہی نیں۔ نہیں، ایہہ میں پچھاندا واں، ایہہ اوہ نہیں ہیگے، اوہناں دا تاں گیٹ اپ ایہہ ہوندا ای نہیں سی ہیگا۔ اوہناں دا کیہڑا؟ ویڈیو ہور آ، اسیں مارو تے سہی بھا جی اک۔ ہاں۔ دو نمبر، اک نمبر آئی۔ ارے دکھائیں۔ اوئے۔ اک منٹ آ جاؤ بھا جی۔ ہاں جی۔ ہے اک نمبر بچے نا تیرے، ہے۔ ٹھیک سی۔ ہاں جی۔ بھا جی، میری گل سنو۔ تسیں وی صحیح او۔ میری گل سن لو، تسیں کہندے او چینلاں تے آؤ، اسیں تہاڈے چینل تے ادھا گھنٹہ باہر دھپے کھڑے رہے، منڈیاں نے اندر نہیں۔ نہیں، اوئے۔ استاد جی، بے غیرتا، کالر سدھی کر۔ استاد جی، ایہہ جھوٹ۔ کالر تھلے کر۔ لے۔ ایہہ جانی خان تیرے سٹوڈیو وڑے آں، ادھا گھنٹہ اکو ای لفظ سندے رہے آں، بھانڈے توں دھونے آ، بھانڈے توں دھونے۔ ایہہ ای گفتگو ہوندی رہی بچیاں دی۔ سدھا ہو کے بہہ توں، ایڈا ٹی ٹائم the داؤد ابراہیم، سدھا ہو کے بہہ۔ ہاں، چل۔ تینوں کتے آبدوز لے جاوے اوئے۔ اوئے، تسیں ایہناں نوں باہر کیوں کھلاری رکھیا؟ استاد جی، ایہہ نقلی بھنڈ وا، گیٹ اپ کر کے آئے آ، چنگے بھلے منڈے ٹھیک آ۔ بیٹا۔ اوئے نقلی بھنڈ، میں تے کتے عید مبارک لکھیا دیکھ لیا توں۔ بھائی، اک منٹ، اک منٹ۔ ہیں؟ تار چیک کیتی؟ تار ہیگی ایہناں چ؟ استاد جی، ایہناں چ اوہ بھنڈاں والے کم ای ہے نہیں گے۔ بھائی جان، یہ آپ کی بات مجھے بھی پتا ہے، مجھے بھی پتا ہے، یہ دانش ہے، وہ مٹھا ہے، مجھے بھی پتا ہے۔ ہاں جی۔ عقل سے کام لیں، یہ میرے کردار ہیں، معاشرے کے کریکٹر بنائے ہیں۔ آپ یہاں پہ یہ کرنا شروع کر دیں گے کہ بھنڈ اے تے دانش اے، لکھ لعنت تہاڈے، تہانوں اینی عقل نہیں آئی ہن تک۔ اوہناں نے بھنڈاں the get up. او یار، جو وی آ، میرے کردار نیں۔ پر بھنڈ صحیح بنے نہیں نا، میں ایہہ کہن ڈیا واں وی اصل بھنڈ نہیں بنے۔ سالا توں بن جا۔ چلو جی بھا جی، بننا ذرا۔ آہ دیکھیں ذرا، ایہناں چ اوہ فیسلٹی ہے جی، آہ ذرا بڑا مولا کجھ لگے، باغ لگے۔ نہیں، اک منٹ۔ آہ ایہناں نے کہیا۔ نہیں۔ آہ کہیا ایہناں نے۔ نہیں، 60 منٹ دا پروگرام آ، سٹارٹ تے کہن لگ پین۔ نہیں، میں تے فیر ایسے ای۔ نہیں، نہیں، تسیں صبر تے کرو، ہالے تے 5-6 منٹ ہوئے نیں۔ ایدھر نوں جو میرے ول ویکھ، بڑا کڑی نال خط لکھیا ہوندا، میرے ول ویکھ پتر، پہلے انٹروڈکشن ہوندا، اس توں بعد سارے کم ہوندے۔ اسیں ایتھے بھا جی مبارکی لین آئے آں۔ آہو۔ نہیں، ایہہ بھا جی، تسیں کداں گل، بریکاں کیوں لگدیاں تہاڈیاں؟ میری گل سن بچیا، میری نقل نہ لا، اسیں تیرے بڑے پروگرام دیکھے۔ نہیں، نہیں، تسیں سدھا کیوں نہیں بولدے؟ تسیں وچ انج، انج، انج کیوں؟ ایہہ تہاڈا سٹائل آ؟ دھپے خاں، دس ذرا بھائی وڈیا، میرا وڈا۔ دھپے خاں مر گیا اوہ تاں۔ دھپے خاں دا کی کرنا؟ میرا وڈا بھرا تہانوں دسے گا میں کیوں۔ ایہہ تیرا وڈا بھرا اے؟ جانی خان، تیرے نویں سیٹ دے واسطے اسیں گانا بنا کے لے کے آئے تے گانا ساڈے کول لکھا لا، ساڈا گایا گانا وائرل نہ ہووے، سانوں پھڑ لئیں۔ بھائی جی، تہاڈی گل ساری ٹھیک اے، لیکن میں چاہ رہیا ہاں کہ تہانوں یار، تسیں کوئی کپڑے اپڈیٹ کرو، کوئی تھوڑا اپنے آپ نوں بدل کے تسیں دوبارہ دنیا چ، اج وی شادیاں ہو رہیاں۔ دیکھو، دیکھو، اگر شادیاں نہیں ختم ہوئیاں، ہاں جی۔ نکاح نہیں ختم ہوئے، رخصتیاں نہیں ختم ہوئیاں، براتاں نہیں ختم ہوئیاں، تسیں کلے سکپ کداں ہو گئے؟ ایہہ ای گل وڈی جانی خان۔ جینوئن وڈی۔ سانوں جداں تسیں لوکاں نوں اگے لیا لیا کے پروموٹ کر رہے، جانی خان، سانوں وی پروموٹ کر۔ سانوں وی کتے انگلینڈ دا ٹور پوے۔ او بھا جی، تسیں کیوں اگلے دے اتے تسیں کیوں ڈیپینڈ کردے او؟ معذرت نال بھا جی، معذرت نال، مینوں بڑا مزہ آ رہیا تہاڈی ٹون ٹیمپو۔ میں گل ایہہ کر رہیا، گلیاں چ براتاں ہوندیاں سی۔ جی۔ ٹینٹ لگے ہوندے سی۔ بیٹھکاں نال دیاں دیاں لینیاں، اوتھے پروہنے ستے۔ چینج ہویا، گراؤنڈاں چ چلے گئے۔ ایداں ای اے۔ گراؤنڈاں چوں چینج ہویا، ہال دے وچ چلے گئے، شادی ہالاں چ چلے گئے، مارکیاں چ چلے گئے، چلے گئے، ریسٹورنٹاں چلے گئے۔ جس گھر ویاہ ہوندا، اوتھے پتا ای نہیں ہوندا بئی ایتھے ویاہ آ۔ ہاں۔ سارا کجھ ہالاں دے وچ۔ ہالاں چ چلا گیا۔ لائٹاں وی اوتھے، سارا کجھ اوتھے۔ سدھے پروہنیاں نے اوتھے جانا۔ اوتھے۔ اوتھوں پروہنیاں نے گھر جانا۔ لاڑے ووہٹی دے گھر دا پتا ای نہیں۔ کوئی پتا ای نہیں۔ ٹھیک ہو گیا؟ ہاں جی۔ اوہناں نے کر لیا۔ کر لیا۔ دیگاں پکدیاں سی محلے دے وچ، بالن۔ ہاں، ہاں۔ ٹھیک آ، اوتھوں کٹ ہویا، ٹینٹاں دے اوہدے گراؤنڈاں دے وچ چلے گئے۔ گراؤنڈاں چ نائی نے آپے ای پتا نہیں کتھوں پکا کے لیایا، اوہدی سر پیڑ آ۔ ہال چ چلے گئے، تہانوں پتا ای نہیں کتھے پک رہیا، پر ہیڈ ہو گیا کم۔ ہو گیا۔ چینج ہو گیا؟ ہو گیا۔ اپڈیٹ ہو گئی؟ ہو گئی اپڈیٹ۔ اس توں بعد اوتھے ہار چلدے سی۔ ہاں جی۔ نوٹاں دے ہار۔ اوہ وی بند۔ ہار مکے، سلامی شروع ہو گئی۔ سلامی شروع ہو گئی۔ سلامی مکی، انویلپ چ پا کے نظام شروع ہو گیا۔ اج کل تے جاز کیش وی ہو جاندا اے کہ 2000 روپیہ، 5000 روپیہ سلامی میں سینڈ کر تی تینوں۔ ٹھیک آ، بلکہ ہن اگے ہونا اوہ کارڈ سکریچر والی مشین لے کے براتیاں چ پھر، اگے چولی پھیر تے جدوں مشین لے کے پھیریا کرنی۔ بڑا ٹائم۔ لو جی، لاڑا آ رہیا جی، اپنا اپنا کارڈ ہتھ چ پھڑ لو۔ تے ٹرے دے اتے اک بندہ مشین لے کے انج پھیری جانا، تسیں انج کارڈ کری جانا، اتے لکھی جانا۔ انج سلامی پینی ہن۔ وقت بدل گیا سانوں۔ ہن گل ایہہ آ بئی سارا کجھ اوہ ہے آ، اوہدی شکل بدل گئی۔ ہاں جی۔ تسیں وچوں مر مکی کے کہ تسیں اپنی شکل کیوں نہیں بدلی؟ جانی خان جی دے۔ اسیں مٹی نال جڑے ہوئے لوک آں بھا جی، میری گل سنو، اسیں شادی ہالاں چ پرفارم کرن جانے، اوہ سانوں وڑن نہیں دیندے، دھکے مار کے باہر کڈھ دیندے۔ ایہہ ایس توں ماردے کہ تسیں اپنے حلیے نہیں ٹھیک کیتے۔ آہ وی تے تہاڈے بچے ای آ، دیکھو ایہناں دیاں شرٹاں پینٹاں۔ سیم سیم شرٹاں نیں۔ ہاں، تسیں کیوں نہیں ایداں کیتا؟ ہاں۔ تسیں چینج کیوں نہیں کیتا اپنے آپ نوں؟ چینج کیتا، کوئی اندر وڑن دے گا؟ کوئی مہاڑی دین لگے گی تے اندر فیر نہیں وڑن دیندے ایہناں کپڑیاں نال اج کل۔ اوہ جانی خان، کتے جنگ جوں والا لباس پا جایا کریے، کتے لاڑے نال شیروانی مہنگی آپ پا لیا کریے۔ اوہ جو وٹنا کھٹنا ایہی کپڑے آؤنے، اندر وڑن تاں دین اک واری۔ ہن کی اسیں ٹو پیس پا لئیے تے چنجاں تے ٹائیاں لا کے کہیے جی اسیں بینڈ ہیگے آں، ساڈے کولوں ہسو۔ آئے ہائے۔ استاد جی، اس بھائی دے منہ چوں گلاں ایں نکلنیاں، ہور دروگی، ہور۔ ہائے ہاں، کچے آ زمانے دے آ، تینوں نویں مولا۔ بیٹا، اوہ ٹیمپو میں ہے، ٹیمپو چ گل کردا، اسیں ہن کی کریے؟ ہاں، یہ چیز۔ ٹیمپو۔ بہت اچھے جی، کیا کہنے۔ ٹائی پینٹ کوٹ پا کے جا کے کہیے ساڈے کولوں ہس لو۔ ہائے ہائے ہائے، یہ کیا کہنے۔ اوہ ٹیمپو چ آ۔ ہائے۔ اچھا، تسیں ایہہ دسو بئی تسیں اپنی لائف چ کوئی واقعہ سناؤ، کوئی ویاہواں تے کوئی بہت زیادہ پیسے ہوئے ہون، جانی کتے ہسا ہسا دورے۔ تھپے خان میرا وڈا بھرا بڑے پیسے چ کھلیا، پائیا پائیا سونا پا کے پھردا رہیا۔ ہن تاں کنا؟ 50واں 50واں دا؟ پائیا پائیا سونا پا کے پھردا سی میرا۔ اچھا، پائیا پائیا۔ میں جدوں کتے مہندی تے جانا یا کتے شادی تے جانا، پنج گوٹھیاں ایدھر پاؤنیاں تہاڈے بھرا نے، پنج ایدھر۔ تے کتھے گئیاں اوہ؟ وک مکا گئیاں بھا جی، بل کرائے نل نہیں کیتے گئے ساڈے کول، سارا کجھ اوہ لے گئے۔ مہنگائی نے مت ماری پئی۔ سب توں زیادہ اگر اس دور حکومت چ پسیا تے بھنڈ پسیا۔ اوئے ہوئے۔ ساڈے ول کسے نے توجہ نہیں کیتی بھا جی۔ بھا جی، اک محکمہ ہونا چاہیدا جنہاں دے وچ محکمہ بھنڈیات ہونی چاہیدی، کوئی ساڈے واسطے وی حقوق ہیگے ساڈے، اسیں باہر وی نہیں آ سکدے۔ اوئے ہوئے ہوئے۔ کیونکہ ساڈا اندروں اتفاق نہیں ہیگا۔ تہاڈا کم جیہڑا نا، میرا خیال ہور لوکاں نے کئیاں نے کھوہ لیا۔ بڑے لوکاں نے۔ جانی صاحب، ہن تسیں دیکھو، چموٹا سولر تے نہیں ہو سکدا، چموٹا بیٹری تے نہیں ہو سکدا، ایہہ ہتھ نہیں چلنا اے۔ ایہدے واسطے کوئی فیسلٹیاں ہونیاں چاہیدیاں، کوئی نہیں، ہن ایہہ بندا نہیں نا۔ ہن تسیں اوتھے اک بندے نے ہال دے وچ ایڈا اچھا ارینج کیتا، اوہنے کوئی کروڑ روپیہ ویاہ تے لایا، باہر وڈیاں گڈیاں کھڑیاں نیں، ہر بچے نے، عورت نے، بندے نے، جانجی نے، کڑی والے نے، منڈے والے نے اچھے لباس پائے نیں، آئی فون ہتھاں چ پھڑے۔ تسیں ایداں اندر وڑ جاؤ تے بم کر دے تے اوہناں نے باہر ای کڈھنا تہانوں۔ ایہہ بھا جی ساڈا کلچر آ، ایہہ ساڈا پنجاب دا۔ فیر اوتھے پنڈاں والی سائیڈ تے کتوں لاؤ اج وی دیہاڑی۔ او یار، ہن کداں دا لباس، حلف والی شیروانی پا جایا کراں، جیہڑی کالی پاؤندے صدر ہونی، اوہ پا کے چل جایا کریے جگتاں کرن اندر۔ اوہ جیہڑے لندن چ پولیس والے ہلدے نہیں، اوہ والے کپڑے پا کے۔ میں تہانوں طریقہ دسدا۔ کی طریقہ؟ تسیں اچھے کپڑے پا کے اوہناں نے کہنا، کڑی والے پچھن تے اوہناں نے پچھنا، "ہاں جی، کدھروں؟" تسیں پہلے پچھنا، "تسیں کدھروں او؟" اوہناں نے کہنا، "کڑی والے او۔" تسیں کہنا، "فیر اسیں منڈے والے ولوں۔" تے جے اوہ کہن اسیں منڈے والے ولوں، تسیں کہنا اسیں کڑی والے ولوں، تے اندر وڑ جانا۔ پہلے نہیں شو کراؤنا، ایہنوں ڈابنا لا لینا، اندر جا کے بہہ جانا، سلام دعا لے کے موقع محل دیکھدے ای تسیں چموٹا کڈھ کے، "بم مولا خیر، لو جی اسیں۔" فیر نکلنا۔ ایہہ سی۔ استاد جی، ایہناں تے ہن ہویا اے، ایداں کیتا اے۔ فیر؟ میں ایداں کر کے وڑیا، تمبو لگے سی، لوکی روٹی کھان ڈئے۔ اوہ بندہ کہندا، "کدھروں؟" میں کہیا، "جی کڑی والے ولوں۔" کڑی والے کہندے، "اسیں تے کڑی والے ولوں۔" میں کہیا، "جی نہیں، میں منڈے ولوں۔" اوہ دوویں اکٹھے ہو گئے، بعد چ پتا لگا اوتھے تے عقیقہ ہون ڈیا سی۔ بھرا تیرا پھڑیا گیا اے۔ اچھا، توں ویاہ سمجھ لیا؟ میں ویاہ سمجھ بیٹھا میں۔ لے عقیقے تے کہی جا رہیا میں کڑی والے ولوں۔ او دے تیرے دی۔ استاد جی، ایہناں دا جلاد اک ای بندہ وا۔ اوہ جیہڑا ایہناں نوں ٹینٹاں تے وڑن توں کہندا، "او چلو، چلو، باہر ہلے روٹی کھان دے، چلو، چلو۔" اوہدے تے ویسے تہانوں بہت وٹ چڑھدی۔ بہت، بہت وٹ آ اس بندے تے مینوں، یقین منو، بندہ لبھ ای نہیں ڈیا، آپ نکل جاندا کسے پاسے۔ اوہدا تعلق وی نہیں ہوندا، چوتھے ہتھ مہمان ہوندا تے رعب ساڈے تے پاؤنا۔ مین بندہ سانوں کجھ وی نہیں کہندا، مین بندے دی تاں اسیں رونقاں لاؤن ڈئے شادی۔ اوہ بھارا جیہا ہوندا جیہڑا ایویں دوروں کتوں ننان دا اگوں رشتے دار ہوندا کتے۔ ایویں فرنٹ والی کرسی مل کے بڑے، "کڈھ دیو باہر، مینوں باہر کڈھ دیو۔" کوئی بلندا وی نہیں ہوندا، ایویں نکاح ٹائم شناختی کارڈ پھڑائی جاندے کہ آہ لے میرا لکھ لے۔ ہاں، ہاں۔ اوہ ساڈے تے وی چودھری بنے ہوندے نیں۔ ساڈے نا علاقے چ اک ملک برادری آ، لیکن ہے ڈھاڑی۔ اوہناں کہیا، "یار، تہانوں۔" ایہہ کی گل ہوئی؟ ملک برادری اے تے ہے ٹاڑی۔ ہاں جی۔ تے وچ کاربن پیپر رکھیا سی، کی گل؟ اتے ڈیمپر لوا کے۔ نہیں، نہیں، ملک برادری اے تے ہے ٹاڑی۔ ہے ٹاڑی، اندروں ٹاڑی اے، سچی مچی۔ اتوں ملک بنے۔ اتوں دی اوہ ویدر شیٹ اوہناں دی ملک۔ ملک ہوندے۔ اوہنے شاڑا ملک والا پا لیا کتے۔ اچھا، فیر؟ اوہ ہن برات جا رہی، کہندے، "یار نونی، مہندی تے جنا مرضی شغل لانا، لیکن اوتھے نہیں، اوتھے اسیں ملک آں۔" میں کہیا جی اوکے۔ اسیں مہندی تے شغل کیتا، گڈی برات دی تری، گڈی چ پت جو مرضی کرو، اوتھے جا کے اسیں ملک۔ اچھا، اس گلوں ایہہ مندے آ کہ اسیں ٹاڑی آں، لیکن ملک بنے، مندے آ۔ لاہور برات جانی سی کہ اسیں ملک، میں اوتھے سانوں ٹاڑی نہ ثابت کر دیو۔ میں کہیا ٹینشن نہ لو۔ اسیں گڈی چ اخیر مطلب مچا تی۔ ہن گڈی اوتھے لگی تے ہن اک اک سواری اترن ڈئی۔ ہن اوہ ملکاں دے گھر برات جانی سی، اوہ سچی مچی دے ملک سی۔ اوہناں نے نا ایداں کر کے برات واڑی اندر، اک، دو، چار کریکٹر گل کیتے۔ اک بابے نوں کہندا، "او کاکا گل سن۔" اوہنوں اپنے وڈے نوں کہندا، "چودھری گل سن، ایتھے کھلو جا، کوئی مراسی نہ اندر وڑے۔" اوہناں نے ساری جنج اندر واڑ لیا۔ ہائے ہائے، اچھی گل۔ یعنی اوہناں دا ملک جیہڑا سی نا سچی مچی والا، اوہنوں تے ایہی پتا بئی ایہہ وی ملک آ۔ تے اوہ جیہڑے یعنی اپنی ولوں ملک بنے، اوہناں نوں واڑی جا رہیا تے نال کہندا، "اوئے، ایہناں توں علاوہ مراسی نوں کوئی نہ اندر وڑے۔" اوہنوں ایہہ نہیں پتا، اوہنوں ایہہ نہیں پتا میں 225 واڑ لئے۔ بھا جی، ایہہ ہسن والی نہیں، رون والی گل اے۔ اچھا یار، مراسی کوئی ایڈی بری قوم نہیں اے، بڑے اچھے پیار والے جی نیں، بھنڈ ہو گئے مراسی۔ ساڈے معاشرے دا اک بڑا یار، بڑے قیمتی یار ایہہ کریکٹر سی، ایہہ کردار سی یار۔ جی بھا جی، لوکاں دے گھر کاکا ہونا، خوشیاں بھنڈاں۔ اچھا یار، کاکا ہوندا اے، ککا ہونا کہ لوکاں دے گھر ککا ہونا۔ ٹیمپو چ نیں نا۔ کہو، لوکاں دے گھر کاکا ہونا۔ لوکاں دے گھر ککا ہونا۔ او یار، ککا نہیں، کاکا۔ لوکاں دے گھر کاکا ہونا۔ لوکاں دے گھر جدوں ککا ہونا تے کنوں خوشیاں چڑھنیاں بھنڈاں۔ ہویا وا۔ بھا جی، تسیں اپنا کاکا ہی لے جاؤ، اوہ ککا ہی لے جان، کوئی رولا نہیں۔ لے تے لے کر لو نا۔ ٹوئنز کر لو۔ میرے کول، بھا جی، سانوں ساریاں ایدھر اودھر دیاں گلاں چ نہ لاؤ۔ اسیں تاں تہاڈے کولوں مبارکی لے۔ ہائے، خیر۔ مبارکاں۔ پولے والی استری ہوندی آ۔ ایدھر والا منڈا ویکھ لا۔ ہائے ہائے۔ جن دی گرل فرینڈ ہوندی آ۔ ہائے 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 ہائے، پرلا بچہ دیکھ لا، شاہ ویکھ لا۔ آہ دیکھ لا۔ جیویں چڑیل دی کھل لائی ہوندی۔ ایہدا منہ دیکھ لا بھائی، شاہ ویکھ لا۔ دیکھ لا۔ آہ مار کے چلیلا بنھیا۔ اوئے، اوئے۔ استاد جی، سانوں وی جموٹا منگا کے دیو۔ نہیں بیٹا۔ کر لا۔ چلو کرو، کرو، کر لا۔ بیٹا، وہ جس کا کام اسی کو ساجے۔ نہیں، نہیں، کر توں کر۔ جانی خان، تیری مہربانی یار، اسیں تینوں مبارکباد دین آئے آں، اسیں رونقاں نال تیرے کول مبارکی لین۔ تہانوں کیہنے دسیا بئی ایتھے مطلب اینا؟ بھا جی، تیرا نواں شو کل اپلوڈ نہیں ہویا؟ ہاں۔ اسیں اوہ ویکھ کے نال ہی فوراً بھج گئے آں۔ تے نواں سیٹ لگا، لکھاں روپیہ لا تے، اے سی وی، کولنگ وی آ۔ تیریاں خیراں ہو جان جانی بادشاہ، بھاگ لگے رہن، دوبارے وسدے رہن۔ ہائے۔ ہائے۔ لیکن اک فالٹ اے جی، ایہہ بچہ ایتھوں اٹھا دے، تیری مہربانی اے۔ ساڈے ورگے دو ہور لیا، ایتھے چار بٹھا، رونقاں لگ جانگیاں، نالے بھنڈ پروموٹ ہو جان گے، ساڈا رزق تر پئے گا، تیرا سیٹ چل جائے گا، اٹھا دے ایتھوں۔ نہیں، ایسا کرتا ہوں نا، میری بات سنیں، میں جو ہمارا روز شو ہوتا ہے نا، ہفتے میں ایک شو میں آپ دونوں کے لیے کر دیتا ہوں۔ اوکے۔ بڑی مہربانی۔ یعنی ہفتے میں ایک شو میں آپ دونوں آ جایا کریں۔ لیکن اوہدی اک شرط وا۔ کی؟ اک شو کر کے نا ساڈی کسر مہینے دی کڈھا دیا کریں۔ ہاں، کڈھا دیا کریں۔ ہاں، اوہ ٹینشن نہ لو۔ ایہہ بچہ اٹھا دے، مینوں بہت دکھن ڈیا۔ او رالاں نال نوٹ جوڑن والیا۔ ہاں، ہاں۔ ایہناں نوں کڈھ باہر، نونیا، کدھر آ گئے یار؟ اوئے پھپھے خاں۔ اچھا، ویکھ لا۔ آہ ایدھرلا منڈا ویکھ لا۔ دیکھ لا، میرا تے روح ہی مر گیا۔ آہ کونی تے ربڑ چاڑھی ہوندی آ۔ ہائے، میں کہیا بھائی شاہ ویکھ۔ ہاں پت۔ ایہہ بچے دا منہ دیکھ لا۔ ہائے، جیویں لیلے دی امی ہوندی اے۔ اچھا یار، یہ سٹائل، کیا بات ہے۔ مجھے وہ طارق جوئیہ صاحب اور ہمارے عابد خان صاحب، آہا، کیا کر، بڑا اچھا سٹائل تھا۔ اوئے بھائی یار، ٹک کے زیادہ گل نہ کر، بلی نے سموسہ کھادا ہوندا۔ ہائے ہائے، بھنڈا۔ جانی خاں، اے جانی خاں، مینوں دس آہ کیہڑی جگت آ، بلی نے سموسہ کھادا ہوندا؟ توں جگت آ، بلی نے سموسہ کھادا، جگت آ۔ دیکھیا، سب توں زیادہ تباہی توں مچاؤن ڈیا اس ملک دے وچ۔ ہر بندے نوں، بے لے نوں، بے سرے نوں پتہ ہی نہیں ہے بلی نے سموسہ کھادا ہوندا۔ ایہہ کوئی گل آ کرن والی؟ اوئے، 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 جو ایہہ بجری تے کتا بنھیا ہوندا۔ ہاں، بس۔ ہاں، ٹھیک اے، بجری تے بنھیا، اوہ کداں بجری تے بجھ نہیں سکدا، جگت۔ او کتا بجری تے ہی بنھی دا، ہور ماسٹر دے فوم تے کتا بنھنا توں۔ نہیں، نہیں، بجری تے نہیں بنھی دا، کوئی جگہ تھلے دیکھی دی اے۔ بجری دے تے چبھنا، اوہنے نہ بہہ سکدا۔ اوئے، اوئے کالیا بھنڈا، اوئے ڈھڈ والا چوچا ہوندا ای اوئے۔ ہاں، اوہ چوچے نے ڈھڈ ماری، واہ۔ ایہہ توں دیکھ لے بئی چوچا جڈی مرضی دوروں آ کے ڈھڈ مارے، کنی کو مار لے گا۔ کنی کو، کجھ کو دھاری نکلنی۔ ایہہ جگت آ بیٹے۔ او جانی خان، توں نہ ایہناں نوں پروموٹ کر، فائدہ ککھ وی نہیں ہونا تینوں۔ ایڈا سوہنا سیٹ لا کے توں بچے دی سپورٹ کری جاندے آ۔ اوئے چودھری بھنڈا۔ آہ لے، چودھری بھنڈا۔ ایہہ ویسے فمبل ہویا۔ آہو۔ اوئے، 1 فٹ دا گھوڑا ہوندا ای اوئے۔ او بیڑے غرق کر تیرے نی بادشاہ، چھوٹی چنگم ہوندی، وڈی فلانی ہوندی، پٹھا شاپر ہوندا، ایہو جیہیاں جگتاں کرن لگ پئی دنیا۔ اوئے۔ کی کر چھڈیا، سارا ماحول تباہ کر کے رکھ چھڈیا۔ او بھنڈا۔ اوئے ٹھہر، سب تیری وجہ توں تباہی ہوئی آ۔ اسیں پہلے جنجاں چ جانا وڑنا، گھنٹا گھنٹا لاؤنا، سانوں سوہنے روپیے ہونے، چپ کر کے پرفارم کر کے آ جانا۔ ہن اسیں کسے جنج چ وڑ کے اک جگت کردے، اگلے 30-30 جگتاں کردے آ۔ ایہہ سارا ایس بھائی دا قصور اے۔ اگلے تیرا شو وی کڈھ کے دکھاؤندے آ، ویکھو ایہہ گھنٹے دا شو آ، اگلے 70 جگتاں کیتیاں، اسیں گھنٹے چ پنج ست کری دیاں سی۔ تے فیر تسیں اپنے آپ نوں سپیڈ ودھاؤ اپنی۔ ہاں۔ میرے تے کیوں کردے آ؟ صحیح گل۔ میں دور دے حساب نال، میں ہر دور دے وچ کوئی نہ کوئی ہوندی آ، موڈرنائزیشن ہوندی آ۔ کی ہوندی آ؟ ہلے کی انگلش بول۔ اوئے، انگلش دے لفظ تہانوں نہیں سمجھ آؤنی۔ سانوں نہیں سمجھ آؤنی۔ ہاں جی۔ پر ٹھہراؤ ضروری آ۔ ٹھہراؤ نہیں بیٹا، سپیڈی ہو گیا کم۔ سپیڈی۔ اج توں کیتا ای بے لہجہ، لے ڈھڈ والا چوچا ہوندا۔ دس، ایداں تے ہزار کری جا، بغیر سنڈھ توں ہاتھی ہوندا اے۔ ایداں تے ہزار جگت کر لو اک ساہ دے وچ، اے پٹھا زرافہ ہوندا، ایہہ لمکن والا کھوتا ہوندا، چوسن والا شوارما ہوندا۔ ایہہ کری جاؤ، لگے رہو فیر۔ ایہہ تین سی، اگے کر، ہور کر تینوں۔ میں کرا لاں، پٹھی بلی ہوندی، چونجھ والا چوچا ہوندا، کری جاؤ۔ اکو چورس بکری ہوندی۔ اکو تھک والا پان ہوندا۔ اوئے ٹنڈے بندے دی مٹھی ہوندی۔ اوئے توں تاں چپ کر کے ای بہہ جا بالکل۔ او توں وی چپ کر کے ای بہہ جا بالکل۔ انھے بندے نے غصے نال دیکھیا ہوندا۔ اوئے نانی دے سکس پیک ہوندے ای، بس کر دے۔ اوئے دھپے کھا اوئے، ایڈی کو بلی ہوندی اوئے۔ ہائے ہائے، ہن ویکھ ایڈی کو بلی، کتے بلی چھلے چ پاؤنی آ۔ وی سائز ای چھوٹے وڈے کری جانا کتے کم۔ اوئے دلہن نے لت گھمائی ہوندی۔ ایہہ چٹے سوٹ والا سپرمین ہوندا۔ او چھاویں کھا اوئے، ایڈا وڈا مچھر ہوندا اوئے۔ او نا سائز ای آ بھائی ایہدے۔ او سائز ای وڈا کردا، کتھے کوہ قاف چ رہن ڈیا توں، لعنت تے۔ ایدھر گل کر اوئے، فٹنگ والی دھوتی ہوندی اے۔ اوئے، او سکن فٹنگ دھوتی۔ ہاں، بالکل۔ اوئے آہ ویکھ، گیم والے حاجی کولوں پیار لیا ہوندا۔ او وی کتا گھما کے کچھ ماریا ہوندا۔ حاجی کون پرانیاں جگتاں کری جاندا اے۔ بھا جی، ہن کی کرے نا؟ میں حساب لایا بچہ، پہلے سائز وڈے چھوٹے کردا، فیر گھما گھما کندھ چ ماری جان ڈیا، لعنت اے۔ ایس بچے نے کوئی کم نہیں، جرمن مکاؤن آیا۔ نہیں، کیا بات ہے۔ اوئے توں وی کوئی گل کر لے، مصر دی الف بے ہوندی اے تینوں۔ ہاں جی بھا جی، چلو، تسیں کی لین بیٹھے ایتھے؟ اے بچیا، اوہ بڑا سیڈ سانگ تے دھمال پائی ہوندی۔ او بھائی، رچھ نے اواسی لئی ہوندی۔ آہ، سکس پاکٹ دھوتی ہوندی۔ تسیں دو دھوتیاں کر لئیاں۔ او ایدھرلا منڈا ویکھ لے، نیفے والی پگ ہوندی اے۔ یار، کیوں بے عزت کرا رہے یار ساڈے فارمیٹ نوں؟ بیٹھے آں، بیٹھے آں، بیٹھے آں۔ نویں سیٹ دیاں مبارکاں ہون، نویں سیٹ دیاں مبارکاں۔ بچ جا کے۔ بوٹے جن دے گلڑ نکلیا ہوندا۔ سوچ گلڑ کی ہوندا اے؟ توں لوے مولا، کھیرے نال فائرنگ کیتی ہوندی۔ او مولی نال بندہ لٹیا ہوندا، ایداں تے فیر میں وی کہہ سکدا۔ کہہ، کہہ۔ کہہ داں۔ ہاں، مولی نال بندہ لٹیا، کڈھ دے جو کچھ اے۔ اچھی گل، اچھی گل، اچھی گل۔ اوئے، ہڈی والے بھلے ہوندے آ۔ سوہنا ہو گیا، سوہنا ہو گیا۔ ہائے ہائے۔ اوئے، چوسن والا بھبو ہوندا ای۔ اوئے، کچرا رانی کولوں پیار لیا ہوندا اوئے۔ اورے گل سن، میں جو وی جداں وی، اوہ نہیں کہنا لعنت، اوہ نہیں کہنا بھا جی۔ نہیں بھا جی، اوہدا سٹائل ای نہیں ہیگا جگت والا۔ ہاں جی بھا جی۔ اوہدا وچ پھک پاؤنا جا ایندا اکدم بریک۔ اے کچرا رانی کولوں پیار لیا ہوندا۔ آہو۔ اوہنوں جگت مارنی، جگت the presentation جیہڑی اے، بڑا کم ہوندا اے۔ جی بھا جی۔ ہائے، بڑی سوہنی۔ جگت دی، دیکھ نا کہ سرہانے چ امب لکویا ہوندا۔ بھا جی ریڑھی تے مسہری لائی ہوندی۔ ایہہ کہ، کھوتا ریڑھی تے مسہری لائی ہوندی، آہا۔ بیٹے، کلین شیو والا انڈرٹیکر ہوندا۔ ڈاکو دی فراک ہوندی، واہ۔ بیٹے، پچھے نوں دوڑن والا کھوتا ہوندا۔ آہ چھوٹا چھاویں کھا، دیکھ لو، چڑیل دا بٹوا ہوندا۔ بیٹا، پٹھیاں والی مسہری ہوندی۔ او اک منٹ ٹھہر جاؤ، کیویں کیسے لگن دے دوویں، چنگڑا گھر برات آئی ہوندی آ۔ آہا، اوہدا سٹائل اچھا، اوہدا سٹائل اچھا۔ ہاں۔ کی کہیا؟ بیٹا، کسے ٹائم نمبر ہوندے نا، سٹائل دے وی نمبر ہوندے آ۔ نہیں، ایہنوں کہیا۔ ایکسنٹ۔ کی کہیا؟ اوہ میں کہیا چکڑا گھر برات آئی۔ ہاں، ایہہ ادھر دا منہ ہے، ہے آلا چیک کر۔ اوئے بچیا، کم والی نے مکا رکھیا ہوندا۔ اوہ ناڑی چوں سیب کڈھ کے کھادا ہوندا۔ ہاں، دیکھ نا۔ ایہہ ہن پھلاں دے پچھے ہو گیا، پہلے جانور بچے۔ ہور وی میں ہن کی کر لواں تے؟ یار، توں ساڈی پروڈکٹ تے غور نہ کر۔ ہاں۔ اسیں چیز وڈی چھوٹی کریے، ہاں۔ اسیں پھلا دئیے، اسیں نکی کر دئیے۔ اوہنے کہیا ایڈا وڈا مچھر ہوندا۔ ہاں، دیکھ۔ حساب لا، ایڈا وڈا مچھر اڈ رہیا۔ ہاں۔ ایہہ وی بچہ ویکھ لو، ٹرین دی گچھ کیتی ہوندی۔ سیون اپ نال زہر کھادی ہوندی۔ ادھر بچہ دیکھ لو، لاش کول ٹین پیک رکھیا ہوندا۔ جیہڑی کلاک چوں چڑی نہیں نکلدی، اوہنوں دانا پاؤن ڈیا۔ بندہ دیکھ لو، ایہہ مرے بندے دا دشمن ہوندا۔ ہائے۔ ایہہ دیکھ لو، سم والی جگہ تھکیا ہوندا۔ ایہہ منڈا ویکھ لا، چوکس لاش ہوندی اوہ۔ بھائی، بھائی، ایہہ کھنڈا بندہ نہیں ہوندا؟ کھنڈا بندہ، ہاں، ہاں۔ کھنڈا۔ کھنڈے دے پچھے تے سم پھسا کے اگوں پور کیتی ہوندی۔ ایہہ بھائی جی بڑی ٹیکنیکل جگتاں نیں سوہنیا۔ لایا لوکاں نوں اس پاسے، یقین من، ساڈی ساری تباہی اس بندے نے کیتی، کئیاں دے نیں کم بند۔ ہیلو بھائیا، پٹھا مائیک پھڑ کے پونے گھنٹے دی قوالی کرتی ہوندی۔ ہائے ہائے، اوئے توں تاں چپ کر جا۔ CCTV کیمرے نال ولاگ بنایا ہوندا اے۔ اوئے، کیہڑا سٹائل آ؟ CCTV کیمرے نال ولاگ بنایا ہوندا۔ ایہہ کیہڑا بندہ اے؟ ایہہ دیکھ لو بھائی چاوے خاں، کارٹون دی مہندی ہوندی۔ ایہہ بھائی میں ایہناں نوں جگتاں نہیں کر سکدا، ایہہ ساڈے وڈے نیں اور ساڈی ادب دی جگہ۔ ہاں، نہیں، نہیں، تیریاں بندیاں وی نہیں، نہیں ہوندی کس ٹائم آمد تے کوئی گل نہیں۔ جدوں آمد نہ ہووے، فوراً ادب کر لو۔ نہیں، اسیں آپ خود بھنڈ۔ نہیں، نہیں، بالکل۔ نہیں، اسیں ذاتی نہیں، نہیں، توں بیٹا ذلیل کرا رہیا اس ٹائم بھنڈاں نوں۔ اوئے مبارکی لے لے توں۔ ہائے ہائے ہائے، جانی خاں، مبارکی ہونی چاہیدی اے تے تیرے سیٹ دے وچ جیہڑی ردو بدل اے اوہ ضروری اے۔ خیر مبارک جی بھاجی۔ خیر مبارک نہیں بھاجی، کوئی شبنتو تے ساڈے۔ نہیں، نہیں، جدوں کوئی مبارک کہندا، خیر مبارک کہی دا، شبنتو کدھر آ گئے وچ؟ نہیں، نہیں، مبارکی وی دئی دی۔ نہیں، نہیں، توں کہہ مبارک ہووے، میں کہیا خیر مبارک، بس۔ اے چودھری صاحب دی خیر، اے چودھری صاحب دی خیر، اے مبارکی دے دیو چودھری صاحب، خیراں ہو جان، سیٹ آباد رہن، منڈے پکے ہو جان تہاڈے۔ ہاں۔ لے، میری سن لے گل، پہلیاں دو ٹھیک آ، اینڈ والی تے ہونی منڈے پکے والی۔ ہائے۔ ہائے ہائے، ایہہ بہت سانوں ریٹی ہونی اے۔ ہائے چودھری صاحب دی خیر۔ ہائے۔ ہائے ہائے، میرے چودھری شہزادے جانی دی خیر۔ اوئے، اک منٹ ٹھہر جاؤ یار۔ گل ایہہ اے کہ تہاڈی مبارک جیہڑی نا، جیہڑی نظام، اوہ میں تہاڈا کراں گا، ٹھیک آ، لیکن سیٹ ہالے تسیں ایہہ کمپلیٹ نہیں ہیگا، ایہنوں تھوڑا جیہا اچا کرنا سی، کیونکہ ساڈے کول ٹائم بہت سی، اوہ بندہ لاہور چلا گیا، اوہناں نے کل آؤنا لاہوروں، اک دو دناں بعد تسیں فیر آؤنا دوبارہ انشاءاللہ۔ میں تہانوں خوش کر دیاں گا، صرف سیٹ اچا ہو جائے گا، تھوڑی ذرا فریمنگ چ ساڈا مسئلہ بن رہیا، اوہ دور ہو جائے گا، بیلنس ہو جائے گا، تے فیر میں تہانوں، میں کہندا جو کہو گے، جداں کہو گے۔ بالکل۔ سیٹ میں تہانوں اودوں پیسے دینے جدوں سیٹ بالکل اوکے ہویا، بندے وی اودوں ہی آ، خوشی وی اودوں ہی ہونی نا۔ صحیح گل آ۔ صحیح گل۔ دیکھو نا، ہن منڈے دا ویاہ وا، بئی ہالے تیاریاں ہو رہیاں، تسیں تے نہیں نا آؤندے، تسیں اودوں آؤندے جدوں فائنل کم ہوندا۔ جدوں فائنل ہوئے گا، بئی تہاڈا میرے نال وعدہ رہیا آ، سارے سندے آ۔ سیٹ جدوں کمپلیٹ ہو جائے گا، میرے حساب نال ہر چیز اوکے ہو جائے گی، میں تہانوں ایداں دا خوش کراں گا تہانوں۔ نہیں، کنا کو اچا کرنا سی، کر دینے اٹ رکھ کے تھلے۔ نہیں، نہیں، ایداں نہیں نا ہونا، اوہ بجھا پیا سارا۔ ایداں نہیں ہونا بئی تھلے اٹ رکھ کے اچا کرنا۔ اللہ۔ کنا کو اچا کرنا، چھت تے چل جائیے؟ ایہہ پتہ مینوں گیڑے باز لگدا، اگے وی پنج واری گیڑے دتے اسیں ایہدے پنجے ویاہواں تے رونقاں لائیاں، ایہنے سانوں مبارکی کوئی نہیں دتی۔ اوئے، ایہدی نا نال اک موٹر والی رہن ہوندی، اوہ ٹائپ ایہدا کم کر۔ ایہدے ہتھ چ نا اک اوہ پھڑا دے موٹر سائیکل دی موٹر ریس والی۔ آہو۔ ایہہ کنا کو ہونا، سانوں ایداں ہی روز کہی جاندا اے، ایداں کہی جاندا اے، ایہہ ایداں ہی کہی جاندا اے۔ ایہہ اصل دے وچ چوک تے استادی انج کر کے جا رہے آ۔ ایہہ ریس دے حساب نال بولے۔ ہاں، سیٹ کنا کو اچا کرنا اے، ہور کنا کو کرنا اے۔ میری گل سنو، گئے وقت دی گل اے، سانوں پیسے دے کے ٹورو، اسیں تاں مبارکی لے کے دیواں گے۔ جانی خاں، اسیں سوہنا گانا بنایا تیرے واسطے، مبارکباد دین آئے آں، لیکن ایہہ تاں نہیں ہوندا کہ سیٹ اچا کرنا یا سیٹ نوں ایہہ۔ نہیں، نہیں، اک چیز کمپلیٹ جدوں ہو جائے گی، اودوں۔ ہن تسیں آ گئے سی بوہے تے، تہانوں تے موڑ تے نہیں سکدے، 2-2.5 گھنٹے تے کوشش کیتی، لیکن تسیں وی ڈھیٹھے۔ اسیں کہیا چلو آ جاؤ، لیکن آہ دیکھو نا، آہ وی تھوڑا ٹیڑھا وا، آہ وی نہیں آ تصویر دے آ نا، اوہ طبلے دا ذرا تھوڑا مسئلہ ہویا۔ کسن والا۔ ہاں، ایدھر وی تھوڑا جیہا ذرا میرا خیال کم خراب آ۔ ایہہ چیزاں میں کرنیاں سیٹ۔ ایہہ سارا 10 منٹ دا کم اے، کر لو۔ نا، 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 سیٹ پورا اچا کرنا اے۔ چلا، توں اینا کو اچا کرنا کتے ہن۔ وی چن والی مائی کہوے، میرے پت نال نال ہو جاؤ۔ فیر ایہناں ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ یار، ایہنوں 1 فٹ اچا ہونا سیٹ۔ تے لا ہتھ پوا توں ویکھ۔ ایہہ ہتھ نہیں پاؤنا، ہتھ پوا۔ ہاں۔ نازک لوک او تسیں، ایویں کتے مہرا مورا ہلا بیٹھے گا۔ ایہو ای گلاں کر کر کے گیڑے دئی جاندا سانوں۔ 2 دن کڈھ لو، 2 دن بعد دوبارہ آؤنا فیر۔ بھا جی، توں ویکھ گانا بنا کے لے آ، تہاڈی روح لگ جائے گی۔ او یار، ایہہ کون اے یار؟ ایہہ پتا نہیں بھا جی، لک پگلا کے بنایا وا آہ والا بھنڈ، مینوں ایہدی نہیں سمجھ لگن ڈئی۔ اوہ کتے بولی تاں صحیح، راگا بڑی پائی۔ نہیں، پر اوہدا اک اوہ نا اک سٹائل آ اوہدا۔ اوہ وی، ایہہ کیہڑا سٹائل ہویا؟ نہیں، اوہدا سٹائل آ، نہیں، نہیں، ایداں نہیں کرنا، مذاق نہیں کرنا، اوہدا اک سٹائل آ۔ اچھا، اوہ گانا سناؤ تسیں۔ ایہہ نواں سیٹ جانی نے لایا، ایہہ نواں سیٹ جانی۔ اک منٹ بھا جی، تہاڈے کول ردم والا کجھ نہیں؟ اودھر آؤ، لیائی پھڑ کے۔ رہن دے، اوہدے نال نہیں ساڈے کول ہوندا۔ نہیں، نہیں، اودھر ہوئے گا۔ بھنڈ دے نال نہیں۔ ایہہ نواں سیٹ جانی لایا، ایہہ نواں سیٹ جانی لایا۔ ویسے بھائی صاحب کا بیٹا ماڑا نہیں سی لایا سیٹ۔ بھا جی، اوہدا تے اپنے سٹائل نال ای گانا۔ گانا وی اوسے سٹائل نال اے، تینوں پتا میں کردار دے وچ وڑیا پیا۔ ایہہ تے کردار چ وڑ کے پچھوں دی نکلن لگا۔ آہو، کردار کیہڑا نکل گیا بھا جی، نکل گیا۔ آہو، ایہہ تے کردار تے اینا وچ وڑ گیا، تھوڑا تھوڑا پچھوں دی اوہدے باہر وی آ گیا کردار تے۔ چلو جی۔ ایہہ نواں سیٹ جانی نے لایا، ایہہ نواں سیٹ جانی نے لایا، او سارا شہر ایہہ ویکھن آیا۔ چوکاں دے وچ ہون جگتاں، جگتاں، چوکاں دے وچ ہون جگتاں۔ ایس سیٹ دیاں دھماں پئیاں۔ 11 چار چفیرے۔ بھنڈو۔ اودھر گئی توں۔ ایہہ وی کجھ ہوندا وا۔ ایہدے بارے چ سانوں کوئی نہیں پتا بھا جی۔ چلو۔ ایہدے سیٹ دیاں دھماں پئیاں، یارا چار چفیرے۔ ایہدے سیٹ دیاں دھماں پئیاں، یارا چار چفیرے۔ بنیا اے جانی لاڑا، بنیا اے جانی لاڑا۔ خبرے کئیاں نوں پے گیا ساڑا۔ چوکاں دے وچ ہون جگتاں، جگتاں، چوکاں دے وچ ہون جگتاں، چوکاں دے وچ ہون جگتاں۔ ہاں۔ ایہدا بنیا جانی لاڑا، چوکاں دے وچ ہون جگتاں۔ بھا جی، کیوں، مزہ آیا کہ نہیں بھا جی؟ توں پہلے اچھا، میں ایہدی اک چیز تے بڑا متاثر ہو رہیا کہ جدوں اسیں سارے وی ایہدے ول ویکھدے نا، فیر وی پورا کریکٹر چ ای اے۔ ہاں۔ گھٹدا نہیں، مطلب تہاڈے ول کیوں ویکھدا اے کہ بئی ایہناں نوں کی ہویا؟ وی ایہہ کدھر؟ کیا کہنے؟ اچھا، ایہہ تیرے نال نہ ہووے تے توں بیکار آدمی اے، تینوں پتا؟ دھپے کھا۔ دھپے، دھپے۔ اچھا، دھپے ہوندے کپڑے دھپے آ۔ ایہدا نام آ دھپے، کہو دھپے خاں۔ دھپے خاں، میرا وڈا بھرا۔ او دھپے خاں، ویسے تے اوہنوں 7 مہینے ہو گئے دھپیا ای نہیں اوہ۔ میرا بھرا بڑا صاف ستھرا، کٹانواں توں وی بچ کے رہندا۔ کتھوں؟ کٹانو، جراثیم، بی بی سکٹ ہتھ دھوندا رہندا میرا بھرا۔ جی ساڈے یار نے۔ نہیں، نہیں، یار کتھوں آ گیا وچ؟ اچھا۔ چھیڑو شاعری ٹی ٹائم تے، ادوار بازار نرالا۔ چھیڑو شاعری ٹی ٹائم تے، ادوار بازار نرالا۔ ہر شو اے ایہدا فیملی والا، ہر شو اے۔ ہر شو اے فیملی والا۔ بھا جی، ایہہ جدوں نے کہنا اے، اس توں بعد تھوڑا جیہا ایہہ سننا۔ چلو۔ او ہر شو اے فیملی والا، ہر شو اے۔ آہ دیکھو۔ چلو۔ ہر شو اے فیملی والا، ایہنے کراتی سب دی لا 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 لا۔ چوکاں دے وچ ہون جگتاں، جگتاں، چوکاں دے۔ ذرا سر تے صحیح طرح کر کے لا۔ کی لا؟ سر؟ ہاں۔ ہاں، سکھ ایدھروں۔ ہاں۔ چوکاں دے وچ ہون جگتاں۔ واہ، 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 واہ۔ نہیں، کیا بات۔ لٹ کے۔ اسیں کم سکھے ہوئے آں اسیں۔ قبض؟ قبض سکھے ہوئے؟ او کم، کم، کم۔ اچھا، کم سکھے ہوئے۔ کم۔ تسیں کیہڑے کم سکھے ہوئے؟ ایہہ کیہڑے کمیں لگے ہوئے آ تسیں؟ استاد جی، ایداں ای گانیاں دے آہرے لا کے نا تے کوئی شے چک کے لے جاندے جاندے۔ نہیں، نہیں، نہیں۔ اوئے چولا نہ مار، اسیں سچے بھنڈاں چور بھنڈ نہیں گے۔ او میرے وڈے بھرا دے بھنڈ آ تسیں ساجی، اوہ وی چور بھنڈ وا، میں ایہناں نوں کئی واری دیکھیا۔ ایہہ مک گیا جی؟ ہاں جی۔ جانی خاں، اس گانے دی نظراں بندیاں کہ نہیں بندیاں، صحیح دسنا۔ اس گانے چوں نظراں چراؤنیاں بندیاں ساڈیاں۔ ایہناں نوں بندہ تمبو ول دی اندر نہ وڑن دیوے، چک کے تھلوں دی آ جاندے آ استاد جی، آہ دوویں ای۔ یار، اوہدی کاپی نہ کر۔ تیرا اپنا سٹائل بڑا اچھا، توں کیوں پاگل ہویا اوہدی کاپی کرن ڈیا؟ بلکہ اوہ تہاڈی کرن ڈیا وا۔ ہاں، چلو۔ پھٹے منہ تہاڈا بئی، ساڈا ای بچہ لگیا بئی۔ چل وی مٹھیا، ذرا مبارکی لے کے دکھا باجی کولوں، 1000 روپے دا نوٹ لینا میں تاں۔ باجی کیہڑی ایتھے؟ بھاجی، بھاجی۔ او میں وی وچ کتے بھل جاندا، بھاجی کیہڑی لائناں۔ ایہہ شروع توں ایداں ای بولدے نیں۔ ایہہ بھاجی دراصل نا ایہہ جدوں بچہ سی، جدوں بچہ روندا نا، اوئے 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 اوئے، انج روندا نا۔ ایہہ بھاجی بالکل صحیح سیگے، جدوں 7-8 سالاں دے ہوئے نا، ایہناں نوں کوئلہ فلم نئیں، جیہدے شاہ رخ خان دے منہ چ کوئلہ پاؤندے، اوہ دیکھ کے ڈر گئے نیں، اودوں دی ٹون ٹیپ ہو گئی ایہناں دی۔ اوہ تے اوہ تھتھا بولدا ای نئیں نا، تے کوئلہ منہ چ پے جاندا۔ لیکن ایہناں دے کوئلہ پیا نئیں۔ اچھا، ایہہ یعنی بچپن توں ایداں؟ ہاں جی، کوئلہ پیا نئیں۔ میرا سراں نال بڑا گہرا۔ ایہہ انج روندا ہونا چھوٹا ہوندا، بچیاں وانگوں۔ استاد جی، ایہناں نے 6 مہینے ہتھ تے پٹی نئیں لائی، پچھو کیوں؟ کیوں؟ اک بندے نوں نا کنات دے تلوں کہندے، "یار بوٹی بنائی،" اوہنے ہڈی رکھ تی اپنی۔ تے ہڈی جیہڑی سیگی اوہ پاگل انسان آ استاد جی، مبارکی دا تاں پاگل وا ایہہ۔ مبارک۔ کی ہویا؟ میں ایہنوں دیکھیا، مبارکی لین ایمرجنسی وارڈ دے باہر کھڑا۔ تے آہدے ایمرجنسی، جتھے وی بچی بچہ پیدا ہوئے، ہسپتال دے وچ۔ بھائی، اوتھے وی پہنچدے نیں، ہسپتالاں چ وی۔ بھائی جان، ہن گل نوں برا نہ محسوس کرنا۔ ہاں، ہائے ہائے۔ سب توں وڈے بھنڈ تے سب توں وڈی مبارکی لین والے تے سب توں وڈے جیہڑے خواجہ سرا آؤندے نیں، ایہہ تے بہت بعد چوں آؤندے نیں، جدوں تسی بچہ گھر لے کے آ جاندا۔ ہاں جی۔ سب توں وڈے خواجہ سرا تے اوتھے دی نرساں نرساں ٹائپ ای ہوندیاں۔ اللہ معافی، پتہ لگدا بئی بچہ ہویا تے سب توں پہلے تے اوہ آؤندے نیں۔ ہائے۔ تے اوہ ڈاکٹر تے ایہہ بھنڈ۔ ہائے۔ نئیں۔ واہ، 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 واہ جی، واہ جی۔ نئیں۔ بئی جدوں بچہ ہوندا تے سوہنا اک جیہڑا بندہ 3 دن ہو گئے خیال کر رہیا، سوہنی ڈاکٹر والا پایا تے اوہنے آکھنا، "ہمارا بھی خیال کیجیے گا، تہاڈے بیٹا دیا۔" تے اوہ ڈاکٹر تے ایہہ بھنڈ۔ لے۔ ہائے، ہائے۔ صحیح گل۔ نئیں، نئیں۔ استاد جی، اک جگہ تے مبارکی دین گیا، کہندا، "ساڈی نئیں بندی، گوجرے دے آ جا کے۔" ہاں، دس۔ بچے دا کی؟ نئیں، نئیں، ایہہ زیادتی اے۔ سچے، جے مبارکی لین والے سارے مراثی آ یا سارے بھنڈ آ یا سارے خسرے ہوندے آ، تے فیر سب توں وڈے اوہ ہسپتال دے اندر ای ہوندے جیہڑے فوراً پہنچدے نیں۔ فوراً۔ اوہناں کولوں تے تسی جان وی نئیں چھڈا سکدے، اوہناں نوں تے تسی باہر وی نئیں کڈھ سکدے۔ ہائے ہائے، تیریاں اور اللہ خیر کرے، اوہناں کولوں نظراں چ رکھ کے تسی باہر آؤ، تہانوں اپنا آپ گھٹیا جیہا لگن لگ پیندا کہ اوہ کی سوچدے ہون گے تے اوہ ایہناں نوں میں 1000-1000 روپیہ۔ تے جے تسی کتے 200 دتا تے اگوں اوہناں دی ایس قسم دا چامدے نیں تہانوں کہ بئی آہ منڈا تے، اچھا، کڑی وی ہو جائے تاں وی۔ ہاں جی۔ ہائے ہائے۔ کڑی ہو جائے تے پورے فیر رحمت ہو گئی، اللہ دی رحمت ہو گئی، ایدھر وی ہو جائے تھوڑی۔ اندر مٹھیائی دا ڈبہ تے ترو۔ ہاں، ایہہ تے وچارے بدنام نیں۔ ہائے۔ خواجہ سرا وچارے بدنام نیں۔ بھاجی، ہر بندہ بھنڈ آ۔ ہائے ہائے، اپنے کم۔ ہر بندہ۔ ہاں جی۔ کیا بات ہے۔ ایہہ جانی خان، ہن مینوں ایہہ دس دے بئی سیٹ تیرا کنویں صدی چ کمپلیٹ ہوئے گا سب؟ اوئے میں جلد، اوئے میری سن لو اج فائنل گل ایس شو دی۔ استاد جی، جیہڑا انج کرن والا نا، اوہ بھاویں ملک آ، شیخ آ، رانا وا، جٹ آ، بٹ آ، گوندل آ، جیہڑا وی آ، جیہڑا انج کرن والا نا، اوہ ککھ نئیں۔ تے جے کوئی مراثی وی انج نئیں نا کردا، تے اوہ وڈا آدمی۔ ہائے ہائے، دنیا خیر آ۔ ہائے، بڑیاں سوہنیاں۔ اسیں ایویں ناں لایا جی، ایہہ مانگت نیں جی، ایہہ خان صاحب نیں جی، مراثی نیں جی، ایہناں نوں دینے پیسے۔ ایتھے ایسے ایسے ہائے ہائے۔ مایا والے سوٹاں والے تہاڈے کول لے جاندے نیں، دوبارہ نظر نئیں آؤندے 3-3 سال توں۔ لیکن جانی بادشاہ، اسیں اللہ توں ڈر کے کہندے، کدی انج نئیں کیتا، انج ای کیتا اسیں۔ اوئے، تسی انج کر کے چک لیندے آ کر کے۔ او بھاجی، آپاں تسی انج کر کے وی اگلے دا ای چک لیندے آ۔ ایہہ اپنا گھٹا وا انج۔ او جیہڑا، ایہہ کیہڑی اے دلیل؟ اسیں ایہہ کدی انج نئیں کیتا، اسیں انج کیتا۔ نئیں، نئیں، اوہ اچھا، ہن اک مثال آ، توں کدی انج نئیں کیتا۔ نئیں، نئیں، انج ای کیتا جی، اسیں تاں ایہہ کدی انج نئیں کیتا۔ دیکھ نا، نئیں، اک لاجیکلی گل دسدا بئی میں تینوں کہواں کہ آہ لے پھڑ، ایہہ آہ لے پھڑ 500 روپیہ، تے انج چکیا، ہن ایتھے رکھ، ہتھ ایتھے رکھ۔ ہن کیہڑا ہتھ اے تیرا؟ عام کہیا جاندا کہ ایہہ ہتھ دین والا وا تے آہ ہتھ لین والا، لیکن میں تینوں ایتھے رکھ کے کہواں کہ آہ لے پھڑ، تے ہو گیا کہ نا پٹھا؟ ہائے ہائے ہائے۔ ہے نا؟ ہائے ہائے ہائے۔ تیریاں خیراں جانی خاں، بہت اچھے۔ ہائے ہائے۔ کیا کیتی؟ ایہدا مطلب آ ہر بندہ جیہڑا انج روٹی کھاندا اے، ہائے۔ اوہ تے دین والا، اوہنوں تے چاہیدا فیر برکی اوتھے رکھے۔ کیا بات۔ اوہ انج کر کے چک چک کھائی جاندا اے، تھلے پلیٹ انج جیہڑی پئی ہوندی، اوہ اوہنوں دے رہی ہوندی اے۔ ہائے۔ ایہہ دلیل غلط اے اج توں بعد۔ بالکل نئیں غلط اے، تسی کوئی گل کر لا، دوانے نال روٹی کھان والے۔ ہائے ہائے، ایداں دا بچہ سکے بھرا دی برات نال نئیں جاندا۔ کیوں؟ کیونکہ مینوں ہر شے ڈاکٹر نے بند کرائی، جان دا فائدہ۔ اچھا، ساڈے کول ایتھے اک منڈا ہوندا مٹھا پوریا، ہاں۔ وچ وچ تسی اوہدے ورگے وی لگ رہے او۔ اوہدا سٹائل ایداں دا وا۔ تہاڈے کول سارے وچ وچ ایداں دے، لیکن تسی ظاہر اوہنوں کرن ڈئے آ۔ نئیں، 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 ہیگا وچ وچ۔ تسی اپنے کریکٹر چوں نا تھوڑا تھوڑا اوہدے ول جا رہے آ۔ میری گل سنو بھا جی۔ بھنڈ نکل رہیا اندروں۔ بھنڈ سائیڈ تے ہو جاندا اے، صحیح بڑھیا کریکٹر جی، تے ایہنے تے اندر گردے پھڑے کریکٹر دے۔ ایہہ پتا نئیں تتی چاہ پی بیٹھا وا کتے۔ ایہہ نئیں بادشاہ، غلطی جیہی ہو گئی اک، معافی منگنی چاہنا۔ تہاڈی برادری کی اے؟ شیخ ہنے اسیں۔ لے بھئی، جے ایہہ بھائی شیخ ہوندا نا، تے فیر ساڈے توں وڈا شیخ کوئی نئیں۔ ہائے۔ نئیں نئیں، سچی مچی شیخ ہاں، سوٹ کوٹ نئیں پایا، کپڑا نئیں دیکھ رہے، دھاگے، پک، لوماں، جتیاں دا کم، اپر، سارا نظام پورا، تانا بانا، سارا پتا مینوں۔ جانی خاں، تیری جگت دے سٹائل دیاں، تیری جگت دیاں دھماں 40 ملکاں چ ہون ڈئیاں۔ جتھے پنجابی سنی سمجھی جاندی، ہر بندہ، بچہ، بڈھی، ماں، بھین تینوں جانن ڈئی آ۔ اچھا، ہن تہاڈے کولوں کچھ نئیں بنیا، تسیں آپ فارغ ہو گئے آ، بھنڈ ختم ہو گئے دنیا توں، تے میرے ہن دوالے ہو گئے تسیں۔ او توں ہر بندے نوں بھنڈ کرتا، چوکاں چ تیرے بندے تیرے شوء دیکھن ڈئے آ، گھراں چ تیرے شوء دیکھن ڈئے۔ اسیں ہن کداں جگتاں کر لئیے، دس ذرا۔ ساڈی کوئی نئیں سندا، ہن تاں سارے تیرے مگر لگے پئے۔ او چور جیہے ہیگے نیں بھائی، میں نا اپنے بھرا دے ویاہ تے آیا تے میرے بھرا دے پچھوں چار پراتاں سالن والیاں غائب ہو گئیاں۔ بھا جی، سالن والیاں پراتاں تے غائب ہو گئیاں، اک بڈھی دا پرس وی چک کے لے گئے، اوہدے چ سونا۔ اوئے بس کر دو، تہاڈے گھر تاں کوئی پکھے دا سوئچ نئیں چکدا، پرات کی چکنی اے؟ آ میرے مامے دی شادی سیگی، اوہدے تے آئے آ ایہہ۔ اوہدے ہزار ہزار روپے والے نوٹاں دا ہار پایا ایہناں نے، بھنڈ پنا کر کے اوہدے ہزار ہزار والے نوٹ وی لاہے آ۔ او پہلے مینوں ایہہ دس اوئے ماڑے نین نقشاں والیا، تیرے مامے دے گھر ہزار ہزار والا نوٹ کتھوں آ گئے؟ کتھے ویاہن گیا سی؟ تیرا ماما کردا کی؟ ننگے ڈاکو تے نہ کتے پھڑیا گیا بھئی ہزار ہزار نوٹ تہاڈے کول آ گئے۔ بھاجی، یقین کرو بھاجی، تسیں نا، میرے کول کریکٹر ہوندا مٹھا، اوہ بالکل کدی کدی نا وچ وچ تسیں بالکل اوہ لگدے۔ یقین کرو، اوہ اج آیا نئیں سی۔ ہیں؟ مینوں وی ہن ای دکھیا نا؟ ہاں جی۔ ہاں۔ میں تینوں کہیا نا، اوہ سپر سٹار دی کاپی کرنا۔ سپر سٹار دی۔ تسیں نا ہٹ ہونا چاہ رہے او، اوہ ساڈا مین کریکٹر آ۔ تسیں جاندے او آفتاب اقبال صاحب جیہڑے، اوہ جیہڑے آفتاب اقبال دا شوء کردے نیں، آفتاب اقبال۔ آہو، آہو۔ اوہناں نے وی اوہدی تعریف کیتی مٹھے پوری دی، اودوں دا اج آیا ای نئیں، اوہ شوہا ہویا پیا اوہ۔ ہاں جی۔ اچھا جی۔ ہاں جی۔ اوہ نویں پینٹ شرٹ پا کے دھپے پھری جا رہیا کتے ایویں۔ اوہ بچہ جا نئیں سکدا، تسیں تھوڑا جیہا آسرا کراؤنا بس۔ آسرا میں کرا دینا اوہنوں۔ استاد جی، میرے پھپھڑ نے ایہناں نوں تمبوآں چ وڑن نئیں دتا، باہر کھلو کے بددعاواں دین لگ گئے۔ ایہہ کیہڑے بھنڈ اے بھلا؟ تے سانوں واڑو اندر وڑن دو، اسیں رونق لانی اے، جگتاں ماراں گے۔ اوئے آ تیری تے سمجھ ای نئیں آندی، کری جاندا توں یار۔ سانوں اندر ٹینٹاں دے واڑو، ہاں۔ اسیں جگتاں ماریے، رونق میلہ لگے، ویاہ دا پتا چلے۔ سانوں تاں باہر کڈھ دتا۔ اندر تیرا صافا ای نئیں ہیگا اج کل دے ویاہواں تے جان والا۔ اج کل پنڈاں چ وی ویاہ جیہڑے اوہ ہوندے نیں AI technology والے۔ اساں فیر ہن کی، مر جائیے؟ مر نئیں جائیے، اچھے لباس لے لا۔ اچھے لباس۔ صافا تیرا کٹنگ اچھی کرا۔ ہاں۔ ساؤنڈ سسٹم لو اپنا، کوئی گانے گونے سکھو، ڈانس سکھو۔ او بھاجی، میری گل تاں سنو۔ ہن دیکھو بھاجی دا جداں دا ای بگا وا، ایہی کچھ سوٹ کرنا وا۔ ہن کی بھاجی نوں برقعہ پا کے چل جاوے بھاجی؟ میری گل سنو، سنوکر والی وردی پا کے پھری جاواں؟ نئیں نئیں، سنوکر والی نئیں۔ اوہ کیہڑی ہوندی بھاجی ویسے؟ او یار، جیہڑی اوہناں نے میچ کھیڈنا، سنوکر والی اک سپیشل ہوندی اے۔ فیر ٹھیک آ۔ ہاں، اوہناں دا یونیفارم ہوندا۔ اچھا، اچھا۔ ساڈے تے کوئی انویسٹمنٹ کر تیرا۔ اوہدیاں چار پراتاں کہندا سالن والیاں چک کے لے گئے پچھوں، اوہ گوشت دیاں، اوہدا حساب دیو پہلے۔ او بھاجی، ایہہ تے آپ رلے سالن کھاندے اکو ڈولو والے، ایہناں گھر چار پراتاں کتھوں آ گئیاں؟ او یار، ویاہ والے دن دی گل کردا واں۔ ویاہ والے دن وی تسیں نال دیا کرو، کولی لے کے جان تے ہوندے۔ بس کر دے بچیا، بس کر دے۔ ساڈے گھر برات سیگی تے ایہہ بڈھیاں دی سائیڈ تے بیٹھا گلاں کر۔ میں کہیا، توں کدھر تے بڈھیاں نوں آرے لایا؟ کہندا، مچھاں ویسے نکل آئیاں، میں کڑی آں۔ تہاڈے گھر برات سی؟ آئی سی برات؟ ہاں جی۔ ساڈے گھر برات سی، جانی سی۔ ایہہ تہاڈے کول اچھا، توں ٹائم تے نئیں بھیج رہی۔ کرن تے ایہدی جیب چوں استاد جی مٹھے چولاں دا شاپر۔ آرام نال دوبارہ کر لے، کوئی گل نئیں، کوئی گل نئیں۔ دوبارہ کر لے، چلو۔ اللہ تیری خیر اے۔ ہاں، چلو۔ استاد جی، اوتھے بھنڈ پنا کرن آئے آ، دوواں جیباں چوں ایہدے لونے تے اک سائیڈ توں مٹھے چولاں دا شاپر نکلیا آ۔ کوئی کم آ؟ اپنا کم کر کے تے جان، ایہناں نوں باہر ای واڑ۔ دوواں سائیڈاں تے چول ہوندے، توں سٹیریو بھنڈ آ اوئے۔ ہیں؟ پچھلے ویاہ توں لے کے آئے سی، تہانوں پتا ساڈا کم منگنا منگنا ای اے جنجاں تے۔ اوہ پرلا دیکھ لو استاد جی، اوہ تھللی جیب چ اوہنے کسٹرڈ پایا سیگا شاپر چ پا کے۔ اوہ کوئی کم آ کوئی کرنا؟ اوئے فٹ۔ اوئے، او تہاڈیاں ویاہواں شادی تے کسٹرڈ کتھوں آ گیا اوئے؟ تسیں نالے اگر کسٹرڈ بناؤنا وی، تسیں کڑھی ٹائپ بناؤنا وا، تسیں وچ کوئی پھل ای نئیں پاؤنا۔ او کڑھی وی کوئی نئیں، پنڈاں سٹیڈیم چ مفت آلے ویاہ ہوئے سارے بھین بھراواں دے۔ کی کہہ گئے سٹیڈیم چ؟ سٹیڈیم چ جیہڑے بھاجی مفت والے ویاہ نئیں ہوندے، اجتماعی شادیاں، ہاں۔ اوتھے کراؤندے آ۔ اچھا، ایہہ تسیں فیر تھوڑی ٹرانسلیٹ دی کری جاؤ نا۔ بھاجی، ہن کنی کراں، گھنٹے دا شو آ۔ بھاجی، تھوڑا بہتا تے دیو نا، آٹا لے کے جائیے گھر نوں۔ ویسے جانی خان نظر بندی سی، جڈا سوہنا گانا گایا، گانا وائرل ہون والا۔ نہیں، نہیں بھا جی، کوئی نہیں گایا، نہ لے چ سی، نہ سر چ سی، نہ اوہدی شاعری وزن چ سی، نہ کچھ وی اوہدا صحیح سی۔ ہائے، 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 میں تیرے صدقے جاواں، ایہہ ہلے شیخ آ۔ ہائے، ہائے۔ ہیں؟ اوہ اینا دل کرے، ایہہ آباؤ اجداد ڈھاریاں نوں نہ پتا ہووے سر لے دا، جنا شیخ نوں پتا۔ نارمل گل آ، اج کل ایہہ چ کیہڑی گل آ؟ ایہہ نارمل گل آ؟ ہاں۔ ایہناں نوں پچھدے بچے اوہناں دے وی آہ کی کی ہوندا۔ نہیں، نہیں، صحیح گل آ۔ نہیں، دس دندے آ استاد جی، ایہہ جیہڑا چھوٹا بھنڈ آ، ایہدے اپنے ابے نوں کہندا، "ابا جی، مینوں پیسے دیو، میں دیگ دے کے آنی آ۔" اوہ کہندا، "بھنڈا، توں اوتھوں لیاندی کیوں؟" ہاں، ہاں، ہاں۔ چلو، کوئی گل نہیں۔ ایہہ دیکھو، ایہہ دیکھو۔ ساڈے یار نے بنھ لئے سہرے، رولے پے گئے نے چار چفیرے چوکاں دے وچ۔ انج، انج گائی دا۔ ہن تسیں وچ ساڈے سیٹ نے لگ کے پتا نہیں کی ہو گیا، اوہناں نے ایڈے اچھے سیٹ کر لئے تسیں۔ اوہ کتے جان دے آ، آہ کتے جان دے آ، بھنڈ کیہڑے او تسیں، صحیح تہانوں چھتر پے رہے آ۔ تسیں کیہڑے شیخ او؟ میری گل سنو، اینا سوہنا گانا گاندا اے، ایہدیاں اوئے، ایہہ کی کہندا؟ گانا گاندا اے، کی کہندا؟ اوہ کہن ڈیا وی کہ تسیں کیہڑے شیخ او، تسیں گانا وی گائی جاندے، ڈبنگ وی کری جاندے آ، تسیں جگتاں وی کری جاندے، شعر و شاعری وی کری جاندے۔ نہیں، ایڈی لمی تے اوہنے کیتی نہیں گل، سالیا توں کولوں ہی پا لئی اے۔ توں صرف ایہدی ٹرانسلیٹ کر نا۔ اگوں کرنیاں سی بھائی نے۔ میں بھائی دے اگوں جاندا واں۔ ایہہ میری گل لکھ لے بھنڈا، ایہہ بھائی شیخ کونی۔ او تیری گل لکھی وی انج جانی اے۔ آ دیکھیا، آ دیکھیا۔ پھٹے منہ جیویں کڑھائی ہون ڈئی آ تیری۔ توں تے لکھدا وی تاں ہن، آج ہم نے جانا ہے۔ آہ دیکھ۔ استاد جی، ایہہ چموٹا ہی نہیں صحیح ہیگا، دو نمبر جیہے بندے، ایہناں دی تلاشی لے لو، ہنی ایہناں کول کل نکل آؤنے باہر۔ اوئے بکواس۔ کل کاہتوں نکل آؤنے؟ نہیں، کل کیوں نکل آؤنے؟ ایہہ مزدور آدمی نے۔ اچھا، لکڑی دا کم کردے۔ ہاں جی۔ اچھا، ایہہ اگر ایہہ کریکٹر ماڑا ماڑا کتے مٹھے نال ملدا نا، دونوں نونی تے مہر نال بہت ملدے آ۔ ہاں۔ سیم اوہی۔ نہیں، نہیں، ایہہ مہر ہی آ۔ ہاں۔ ایہہ نونی آ۔ اچھا۔ ہاں۔ میری اک سائیڈ تھوڑی ویک ہوئی اے، میں ٹھیک کرا لینی۔ چنگی بھلی ویک ہوئی۔ میری نا کھبی سائیڈ تھوڑی ویک ہوئی اے۔ ایہہ سائیڈ ویک کاہتوں ہو گئی؟ او یار، ویک ہو گئی بس، اوہ کسے ہو گئی۔ نہیں، تہاڈے کول تے اچھے اچھے سریلے منڈے آئے نیں تے ایہہ کداں؟ نہیں، اوہ چلے گئے بس، ہن اگوں ایہہ وی ٹھیک ہو جان گے بس۔ ہاں، تے ایہناں نوں کرو نا ٹھیک، ایہناں دے ریہرسلاں مراؤ ایہناں نوں کوئی۔ کل ہو جان گے، ہو جان گے، ٹھیک ہو جان گے، کوئی گل ہو جان گے، فیر مینوں میسج کرنا، میں فیر آواں گا، ہیں؟ میری گل یار، میرے نال ڈرامے بازی نہیں کرنی، میں تہاڈے نال شغل میلہ لگا نا۔ 1 روپیہ نہیں میں دینا، سمجھ آئی اے؟ نہیں، نہیں۔ کیوں، کی گل؟ پھٹے منہ، توں تے گانا ہی اوہ سنایا، مینوں دل کردا میں تیرے مچھاں وی پٹ لواں تیریاں۔ گانا صحیح نہیں سی؟ اللہ معافی، تیرے میں جسم دے اندروں کوئی چیز کڈھ لواں، تیرا جگر کڈھ لواں میں، جداں دا توں گانا سنایا۔ ہاں۔ او توں کیہڑا بھنڈ آ اے؟ ہاں۔ پھٹے منہ تیرا، کیسا تیرا نک آ مرے، جیویں انج بلایا ہوندا کسے نوں رہیا اے۔ ہائے ہائے، تپے کھا شیخ صاحب، کمال۔ پھٹے منہ۔ ہائے۔ او چل اوئے، ڈھابا جھینگا، جھینگا، جھینگا۔ پھٹے منہ، توں تے کسے دی چیز لے کے جاندا ہووے تے دل کرے تے ہلا ہلا پاگل کر دیوے۔ آہ چاہ والے ہوٹل تے توں لگ گیا، تینوں چنڈاں پینیاں، چاہ لے جاندے تاں توں ویہلی کر دینی اے۔ چاہ کنے منگائی آ جی؟ سارا توں روڑھ دیا کرنی چاہ۔ پھٹے منہ، دور تیرے صافے دے، بھنڈ بنی پھردے۔ آہ گانا سنایا، او تہانوں تے چھتر پینے چاہیدے۔ توں کہنا سانوں ویاہ توں، اسیں ویاہ چ نہیں وڑن دینے۔ تہانوں جس محلے چ ویاہ ہووے، اس محلے چ نہیں وڑن دینا چاہیدا۔ ہاں۔ پھٹے منہ، تہانوں اس گلی چ نہیں وڑن دینا چاہیدا۔ آہ پتا نہیں 30 سال منہ تے چموٹے کھاندا رہیا اے۔ ارے آ، اودوں دا میں چپ سی تے تہاڈے کول ککھ نہیں ہویا۔ جدوں میں شروع ہویا تے مینوں وی ٹوکی جاندے ہن۔ ہیں؟ تے مینوں ٹوک کے گل کیتی، آہ پتا نہیں کی۔ پھٹے منہ، میں نبڑ لینا۔ کیہڑا گانا؟ ہاں۔ ساڈے یار نے بنھ لئے تھیہ تیرے تے۔ ہاں۔ پھٹے منہ دوویں۔ آہ نال لئی پھردا، اللہ معاف۔ ایہنوں آ، اوئے بیٹے، ایہنوں موبلیل دے غرارے کرا ایہنوں۔ ایہنوں غرارے کرا۔ اللہ معافی دیوے۔ ایہہ تے سکولے وڑی 12ویں پڑھدا نا، پاک سرزمین شاد باد۔ ایہہ اوتھے وی چھتر کھا لیندے نیں، ایہدی لہجہ ہی آواز ہوندی بچیاں چوں۔ مرے۔ ایہنوں پتا کہندا وی، ماسٹر کہندا ہونا وی دانش ہیگا؟ ہیگا جی، میں ایتھے ہی آں جی۔ مرے لہجہ ہی کلاس دے وچ ایہنے اینج سودا لایا، لے لو بھا جی، آخری رہ گئے۔ او مر توں پھٹے منہ۔ اودھر ویکھ لے بھنڈ۔ کوئی گل اوہناں دی سواد دی نہیں کیتی، کوئی جگت نہیں سواد۔ میرے منڈیاں نوں گلاں کرن ڈئے آ، ایہناں دا دنیا چ ناں بچدا، تہانوں گھروں تھپڑ وجدے آ۔ وڈے دھپے کھا تے جاوے گا۔ بل کیسے آ کیتے، کی گل آ؟ ہیں، لٹنا وی آ تے اوتھے چلا جا گراؤنڈ چ۔ بل تے ہے۔ باقی تے انج کرن ڈئے آ، لٹ وی لا گراؤنڈ چ جا کے تھوڑا۔ توں وی لا لا صافا، پھٹے منہ۔ ہجے کی کراں، میری زبان ہی ایہو۔ اوہ میں مار کے دند کڈھ دیں گا۔ ہاں۔ ایہہ مینوں لگدا جیہنے ایہنوں گڑھتی دتی، اوہ دائی ایداں دی ہونی جیہنے آکھنا، تہاڈے گھر ایہہ ہویا کچھ۔ کیا ہویا؟ آہو۔ کاکا ہو گیا تہاڈے گھر۔ کاکا، کاکا ہو گیا۔ ریمو کاکا۔ اوئے آہ گانا کٹ دیو یار، لعنت۔ گانا نہیں کٹ دیو۔ چھڈ دیو۔ ایہہ گھنٹہ ڈیڑھ گھنٹہ لا کے جانی خان گانا بنا کے لے کے تے توں ساڈے گانے چ نقص کڈھی جا۔ گھنٹہ ڈیڑھ کو وزن چ تے لیا۔ او وزن نوں چھڈ پرے، توں کو پیسہ پوا دینا ٹھیک ہے، نہیں تے یار گانا کٹا۔ پیسے وی ساڈے یار نے لا لیا سیٹ نواں، رولے پے گئے نیں جگتاں دے وچ پین۔ یار، پورا بھجن چا۔ کتھے گئی کاپی؟ صرف پیسے دین کر کے مٹھی کر رہیا، ہور گل کوئی نہیں۔ ہے وی کوئی دینا لینا شعر۔ اوئے نا۔ پھٹے منہ اوئے، پرانے VCR چ نا ایہو جیہی فلم اڈدی ہوندی سی۔ ہیرو لڑا تے کہندا ڈھینگا، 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 ڈھینگا۔ ایداں اڈ اڈ کے فلم چلدی ہوندی سی۔ ہے نا؟ کتھے لے آیا پٹا توں؟ کہندا سی پیسے نہیں لگے۔ پھٹے منہ۔ او تیرا بھنڈ چو گیا۔ اوئے، ایہہ لا لا را نی را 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 مگر لگے۔ او تیرا بھنڈ لیک ہو گیا۔ او اپنے بھنڈ دے منہ تے پیمپر لا اوئے۔ اچھا۔ پھٹے منہ۔ اوئے، ایہدے اونٹ والا گچھو بنھ تے۔ اوئے، شاید میں گردا ہور۔ اوئے، ایہدے کناں دا اک شاپر بنھ دے تھلے۔ او رالے سٹی۔ اوئے، کی کریے مٹھے بادشاہ؟ او مٹھے بادشاہ، ٹاکی سر توں لاہ کے منہ چ لے۔ اوئے، چپ کر جا، تپے کھائے نیں، پیسہ کوئی نہیں دینا۔ بالکل صحیح شیخ نکلیا۔ اوئے، تسیں ککھ نہیں اوئے، ککھ نہیں تسیں دوویں، نہ تہاڈا گانا، نہ تہاڈا بھنڈ، نہ تہاڈیاں جگتاں۔ اوئے، تسیں وی ککھ نہیں آ، سیٹ ککھ کش وی نہیں ہیگا، تباہ ہو جانا سیٹ۔ اینی ستون بوتلاں تیرے بچے کتے پکی چ گل کر جان، سانوں پا لئیں۔ ساڈے ایڈے اچھے گانے نوں مٹی کرنے آ، آپ ہی پیسے پوسے لا کے باجے بوجے رکھ کے آپ پھکے جیہے گانے گا گو کے ہٹ ہوئی جاؤگا۔ اے یہ تے وہ تے ہاں، اسیں پھکا گانا گاؤن۔ آ پھڑو بھا جی۔ اک منٹ، میں تہاڈا اودوں دا مذاق لگا سی، تسیں سیریس ہو گئے، میں تہانوں پیسے دینے سی۔ بھا جی، اوہ ہتھ لا دیو، اسیں پرینک کیتا، کیمرہ لگا۔ نکلو۔ نکلو، نکلو۔ ایہہ تینوں نہیں پتا وی بھنڈ اے، شو بننا 60 منٹ دا، کوئی گل سواد دی بندہ یاد کر کے آ جاندا ہے۔ بھائی، توں اخیر کرتی نولی بادشاہ۔ مینوں یاد سیگیاں، میں آپ نہیں کیتیاں۔ میں کہیا تہانوں سامنے کردا بندہ برا لگدا۔ تینوں کی سی؟ مینوں یاد سیگیاں، میں آپ نہیں کیتیاں۔ میں کہیا تینوں یاد سی؟ ہاں جی۔ تے توں آپ نہیں کیتیاں؟ میں کہیا تہاڈے سامنے بندہ برا لگدا سر جی۔ چلو چلے گئے، ہن کر۔ بادشاہ، ہن میرے کول کی ہونا؟ بادشاہاں دا کم سی، میں تاں نہیں بولیا۔ چل نکل۔ لو جی ناظرین، اپنا بہت خیال رکھو اور سانوں، کی ہویا جی؟ میرا موبائل ایتھے رہ گیا سی، ایہی لے۔ اوہ دوجے دا وی چک لا، اوہدا وی چک لا۔ تپے کھائے دا وی ایتھے ہی رہ گیا۔ آہ اپنی شاعری وی سا لیو، شاعری تے ایڈا رجسٹر تے لکھی ہے جیویں تسیں وزن دا دوسرا نام دانش آ۔ بھنڈ کنا کو سوہنا لکھ۔ اوئے نکل جا، میں مار مار دم کر لئی، نکل جا، نکل جا ایتھوں، دفع ہو جا ایتھوں، تینوں میں کہنا ای۔ بے غیرتو۔ لو بھئی ناظرین، پروگرام the time ختم ہو گیا۔ اگلے پروگرام چ کل فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ تب تک کے لیے اللہ حافظ۔